مالک موت حملے تو پہلے محمد مصطفیٰ دے روزہ دی زیارت، علی بادشاہ دے روزے دا دیدار، اور بالخصوص موت حملے تو پہلے امام حسین بادشاہ دے روزہ دی زیارت نصیب فرما۔ انہاں عزاداراں دا صف ازاد تے چل کے آیا، مالک اپنی بارگاہ وچ منظور اور مقبول فرما۔ بھائی لیاقت عباس دے عزت بخت رزق مزید اور بے بہا اضافہ فرما۔ ذاکرین دا پڑھیا میں گنہگار دا سفر اور ڈیوٹی، مالک اپنی بارگاہ وچ منظور اور مقبول فرما۔ اے جتنے عزادار قدم با قدم چل کے آئے، ایک جوان دے سالے ثواب دی مجلس سے میرا مالک جوار شہزادہ علی اکبر جنت جگہ نصیب فرما۔ جوار شہزادہ امیر قاسم علیہ السلام جگہ نصیب فرما۔ میرا مالک مرحوم دے درجات مزید بلند فرما۔ میرا مالک بھائی دا حکم ہے، بھائی دے عزت بخت رزق اچ بکار اچ میرا مالک مزید اور بے بہا اضافہ فرما۔ پہلی اور آخری دعا ہے یوسف زہرا دی زیارت نصیب فرما۔ یا رب الحسین بحق الحسین عشق صدر الحسین بظہور الحجت القائم آل محمد، دعاؤں دی قبولیت واسطے بلند تر صلوات۔ ای کو کھول لی بھائی، آواز کھول لی بھائی۔ بھائی دا حکم ہے، جی بھائی دا حکم ہے بھائی استاد محترم سردار وسیم عباس بلوچ صاحب دا خطبہ سناؤ۔ سفر میں آپ ہی تھکا ہویا لیکن تھوڑی کمی بیشی ہو گئے، کیونکہ بھائی جان استاد ہوندہ ہے، شاگردوں نے جتنی بھی محنت کرے۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کروں۔ ای کو کھول لے، آواز کھول لے سن۔ دعا مندی قبولیت واسطے ایک بار وطوی درود پاک دی تلاوت فرماؤ۔ اجازت ہے سے ذکر پاک شروع کروں؟ ایک بار وطوی درود پاک دی تلاوت فرماؤ۔ صلی اللہ محمد و آل محمد۔ ماشاءاللہ جزاک اللہ قوت اللہ باللہ العلی بسم اللہ الرحیم بلند صلوات۔ جزاک اللہ والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ پڑھو صلوات محمد وآل ووصیہ وزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین بررخسار وارث صلوات۔ وسلام علی سید الانبیاء والمرسلین برعظمت مصطفیٰ صلوات۔ الذی ردت لاہ شمس مرتين ضربات علیہ فی یوم الخندق افضل من عبادت سکلائے نعرہ حیدر۔ اچھا بات پڑھنا، الذی
اطلاع شمس مرتين ضربتوليا في يوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری. جزاک اللہ سے جزاک اللہ. طبیعت بسم اللہ سے بسم اللہ. طبیعت میری کافی نساز ہے لیکن تساں بہت سونا سونا ہے. بولا دی امان اسلام. اجازت ہے تو میں تھوڑیاں ذکر فضائل کر گیا نا. بسم اللہ. حسین بادشاہ دا ذاکراں کوٹ دعا لے اتھوارا مہمان ہاں. اس استاد دا میں شاگرداں انہاں زندگی دراز ہوئے استاد محترم سردار وسیم عباس بلوچ صاحب دی. انہاں حکم دیتا ہے بھی بیٹا پہلے تاں جدیں ممبر تے ونجو پہلے وضو کر کے ونجو کیونکہ ذکر حسین سب تو بڑی عبادت ہے. یہ میں ہے شاہ جی ذکر حسین سب تو بڑی عبادت ہے. بات کوشش کریں ہیں بھئی چاچا جی جتھاں کافی عزادار بیٹھے ہوئے اپنے آپ کو تھوڑا نہ سمجھائے. بات کوشش کریں ہیں بھئی جتھاں سفر کر کے ونجو بات کوئی نہ کوئی اساں چیز انہاں عزاداران دی جھولی تک پہنچا کے. خدائے لم یزل نے او صلاح کل شین قدیر نے اس مالک کون و مکان نے بھائی جان اس اللہ کل شین قدیر نے اپنی لا ریب کتاب چاچا جی اپنی بے عیب کتاب قرآن پاک دی سورہ آل عمران میں فرمایا بندہ اگر تو چاہنا ہے کہ میں خدا دا قرب حاصل کریں وقت قرب حاصل کرن کی تے اپنی محبوب ترین چیز میں خدا دی بارگاہ وچ قربان کر چھوڑ. جزاک اللہ. اے سورہ آل عمران دی آیت ہے. آیت میں نہیں پڑھی جو ہو سکتا ہے بھی زیر زبردہ فرق لگ بنجے معنی تبدیل ہو ویندے. خدائے جزاک اللہ خدائے لم یزل نے فرمایا اے مسلمان گر تو چاہنا ہے توجہ ہے صاحبان مولا تھوڑی زندگی دراز فرماوے. تساں میری طبیعت خراب ہی ہے لیکن تساں اتنا سونا سونا ہے کہ دل لاتے بھی میں مزید تساں عزاداران دی جھولی تک فضائل دا جملہ پہنچاؤں. خدائے لم یزل نے فرمایا او صلاح کل شین قدیر نے فرمایا مالک کون و مکان مالک دو جہاں نے فرمایا اے مسلمان اگر تو چاہنا ہے کتاب میرے کول موجود ہے مصباح المجالس قبلہ ظفر حسین امروئی صاحب دی لکھی ہوئی ہے. انہاں فرمایا بھئی اللہ پاک فرمایا قیمتی ترین چیز قربان کر کہندی راہ وچ خدا دی بارگاہ وچ کہندی بارگاہ وچ خدا دی بارگاہ وچ اگر قیمتی تو ترین چیز اللہ فرمایا متقی بھی ہیں پرہیزگار بھی ہیں نماز ہی پڑھ دیں روزے رکھ دیں حج تے ویندیں زیارت ہی کریں دیں مگر پتہ تیری محبت دا مگر پتہ تیرے قرب دا تاں لگ سی اپنی سب تو قیمتی ترین چیز میں خدا دی بارگاہ بھی تحفہ پیش کر میں خدا تیرے تراضی ہو انہیں دعایت بلند کر کے نعرہ حیدری. جزاک اللہ سے. اور اللہ پاک فرمایا بھی جتھے متقی اور پرہیزگار لوگاں دیاں خدائے لم یزل نے اور صفتاں بیان فرمائیاں اتھے اللہ فرمایا قرآن کھولو قرآن دی دوسری سورہ بقرہ فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. کوٹ دوالے تھاری چپ دی قسم قرآن میں فرمایا قرآن کتاب ایسی ہے جس دی شک دی گنجائش کوئی نہیں. ہدایت ہے انہاں متقیاں کیتے جڑے غیب تے ایمان گھن کے آئے خدا دی عبادت کریں جڑا رزق میں اللہ انہاں کو دیتا ہے بلا میری بارگاہ وچ خرچ کر چھوڑے. لطف آنا بھی ہے جی جڑا رزق جزاک اللہ چاہتا ہے جڑا رزق میں خدا انہاں کو دیتا ہے اور وقت میری بارگاہ وچ خرچ کرے نا. شیعہ سنی بھائیو خدا دا وعدہ ہے اگر تو میری بارگاہ وچ خرچ کرے سے میں تے کو مزید عطا کرے ساں. خدا دا وعدہ ہے تو میری بارگاہ وچ خرچ کر میں خدا دا وعدہ ہے
اے میرا جملہ نہیں ہے، مفتی جعفر حسین دی کتاب ہے نہج البلاغہ وچ آج تو 1400 سال پہلے سر چاونا عزادار بولے او جہندا بولن علی ابن ابی طالب کو چنگا لگدا ہے، بولے او جہندا بولن خدا دی ذات کو چنگا لگدا ہے، تھوڑا مہمانا حسین دا ذاکراں علی ابن ابی طالب فرمایا کون آدھے پیسے نال نہیں ونجنا؟ علی ابن ابی طالب کوفہ دے ممبر تے بیٹھ کے فرمایا میں علی وعدہ کر کے آدھا پیسے نال ونجنے تے توڑ قبر وچ ونجنے، پر آپ چاہ کے نہ ون کچھ حصہ یتیماں تو چوا کے ون کچھ حصہ مسکیناں تو چوا۔ جزاک اللہ کچھ حصہ یتیماں تو چوا کے ون، کچھ حصہ یتیماں تو چوا کے ون۔ او مال او اولاد، اگر تے مال تے اولاد یعنی اولاد دی محبت اچ مال حرام تے اکٹھا کیتا ہے، خدا فرمایا ود قبر تو ڈر ہک دی آمن آلے کلو نفس ذائقۃ الموت۔ یاد رکھے کوٹ دعا لیو خضر عباس نو تک جوا کے تساں عزاداراں دی جھولی تک جملہ پہنچاونا چاہندا ہے۔ علی ابن ابی طالب فرمایا دنیا والوں کی مثال اس گھوڑے سوار کی مانند ہے جو سو رہے ہیں، جب مر جائیں گے تو جاگ جائیں گے۔ سلام ہے تھواری عزاداری کو کوٹ دعا لے ہو، سلام ہے تھواری عزاداری کو۔ دنیا والوں کی مثال نہج البلاغہ موجود ہے اس گھوڑے سوار کی مانند ہے جو سو رہے ہیں، جب مر جائیں گے تو جاگ جائیں گے۔ علی ابن ابی طالب فرمایا اے دنیا گزرگاہ نے دنیا پل دی مانے دے تے سیانا بندہ گزرگاہ تے گھر نہیں پہندا، سیانا بندہ گزرگاہ تے اگر تو دنیا میں چاہیں، اگر تو دنیا میں چاہیں کوشش کر چل محمد و آل محمد دے دسے ہوئے رستے تے چل ہوئے جی میں علی بادشاہ چاندن، چل ہوں رستے تے جی میں خدا دی ذات چاندی ہے، چل ہوئے جی میں محمد مصطفیٰ چاندن۔ آخر چھوک فنا ہے دنیا چھوڑ کے ونجنئی، بولے او جندہ بولن علی ابن ابی طالب نو چنگا لگ دے جنہ سجن تے کو کفن لپیٹ کے سارے سجن قبرستان گدی ویندے حسین، سارے سجن منا من مٹی دے تلے تکو دفنا کے آندے پے حسین، گزار زندگی محمد و آل محمد دے دسے ہوئے رستے تے سارے عزادار سر چاونا گزار ہوئے جی میں علی بادشاہ چانل دنیا تن تن ہاتھ قبری دفنا کے جا رہی ہو سی علی بادشاہ نجف چوا رہے ہو۔ آؤ ویکھو شیعہ دا معیار، آؤ ویکھو علی دے منن والوں دا معیار۔ جزاک اللہ جزاک اللہ۔ اے دنیا تنہا کوٹھڑی دے وچ آدھے ہیں سب تو سادہ ڈھیر سجانے ایسا کو پیار ہے، مگر موت آوے تو قریبی سجان منا مڑ مٹی دے تلے دفنا کے ٹور ویندن۔ خدا درجات بلند فرماوے حاجی ناصر عباس نوتک صاحب دے او پڑھتے راندیاں رشتہ دار چھوڑنے پونی چھوڑے میں، مال چھوڑنا پوی چھوڑے میں، جائیداد چھوڑنی پوی چھوڑے میں، زندگی بھی دو چیزاں کدئی نہ چھوڑے، کیڑیاں کیڑیاں چیزاں؟ ایک حسین ابن علی دی عزاداری تے دوسری علی ابن ابی طالب دی ولایہ، زندگی جو بھول کے کدئی نہ چھوڑے۔ جزاک اللہ۔ زندگی دو چیزاں کدئی نہ چھوڑیں، اس سے زیادہ فضائل نہ کریں دا کوشش کرنا۔ پہلی بار حاضری ہے لکھویری پڑھا، خدا زندگی دراز فرماوے استاد المعظم سردار وسیم عباس بلوچ صاحب دی، انہوں دی دعا دا صدقہ حاضر ہوئے ہیں۔ خدا درجات بلند فرماوے حاجی ناصر عباس نوتک صاحب دے او پڑھتے راندیاں بھئی کیا کمال لوگ گزر گئے اس خدا دی بارگاہ چوں، اگر رشتہ دار چھوڑنے پونی چھوڑے میں، مال چھوڑنا پوی چھوڑے میں، جائیداد چھوڑنی پوی چھوڑے میں، آخر دنیا منا من مٹی دے تلے دفنا کے تک ٹر ویسی وط علی دے نال اتنی دشمنی کر جتنی قبر بچا سکے۔ یاد رکھے دنیا، یاد رکھے زمانہ، آخر تیری ملاقات علی ابن ابی طالب نال ہومنی ہے، تے کو قبری دو چیزاں کم آونا ہے، ایک حسین دی عزاداری، دوسری علی ابن ابی طالب دی ولایہ۔ جزاک اللہ۔ بسم اللہ سے بسم اللہ۔ دو چیزاں زندگی کدئی نہ چھوڑیں۔ عزادار بیٹھن اگر پتر جوانی چڑھ پوے
جوان دی موت ڈٹھی نا پتر جوانی چڑھ پوے تو پیو ماں دی حسرت ہوندی ہے پتر کو سہرے پاواں کوٹ دعا لیو حسین اکبر دا منہ چم گیا دے تن برنامہ ہاں پر نانے دا دی نہیں بچدا لکھ میری آنکھاں کرلا وزدارو تن برنامہ ہاں پر نانے دا دی نہیں بچدا آج 13 جیٹھ 18 جیٹھ دے حوالے نال امام حسین بادشاہ دی شہادت پڑھنا چاہنا بزرگاں لبندے جھولی پھیلا میں بوضو کھڑا دعا منگنا حسین ابن علی دی زری تے ون کے بوسا دے میں بزرگ پڑھتے رانے ان ڈھلی دیگر جیٹھ 18 دی وچ کربل دے صحرائے ہائے کوئی ماتم کرنا اللہ لتھا زین تو آسرا زینب دا زندگی دی تانگ مکا کے لکھ میری آنکھاں ہیرو دھوڑ پھٹی اتے ہٹیاں فوجاں آیا بھین کو نظر بھرائے رو کے آدھی آئی کوئی ہووے ہاں میرے ویرن دی جاوے تاتل حنک والا آدھی پل مہمان حسین جنازے چاچا تھاکی ہے پل دا تیاری کروے بابا پل دا مہمان حسین مقتل پڑھ کے دیکھ مقتل خون رو کیا دیئے کہندہ ہک مرنے تو دنیا پر چین دیئے حسین او غریب ہی جہندہ 71 ماریا تے پرچایا ہی کسے را واہ بھئی واہ بڑے دردان عزدارو بابا حسین دا 71 ماریا دعا منگدہ علی اکبر دی جوانی دا صدقہ خدا درجات بلند فرماوے بھائی دے ہائے کر کے رونا لیا بھراوان دی موت وڈی اوکھی ہوندی ہے بھراوان دی موت کربلا 71 جنازہ چاہ کے خدا درجات بلند فرماوے بزرگ ذاکر بابا صابر حسین شاہ بہلا لے دے آؤ پڑھتے راندے آن علی دیا دھیاں دے خیمن دے بوئے تے آگے مظلوم کھڑا دے علی دیا دھیاں ہائے عزادار کرائے مسافر دیا بھیڑا غریب دا آخری سلام ہوئے اوہ جہندے 8 برا کٹھے پائن دے ناوہ کھڑا دے آلیا میں لازے دا مہمانا میں ولا زیندہ کوئی نہیں آلیا میں لازے دا مہمانا پردے داران دے حصے دا وینے بھرا علی بادشاہ دی دھی دے مارے گئے مقتل دربندی دی روایت ہی کو رہ گیا ہے جہندے زخم جسم ہی سارے زخم مقتلہ دیئے نیزیاں دے زخم تلواریں دے زخم تیران دے زخم بزرگاں لبند پڑا بزرگ چہرے میرے سامنے تشریف فرمائیں حسین ابن علی دویات متے تیرا کیا دے میں کرن سلام خیر دایا میرے حرم تے بھینی دھیاں سیادہ دے تھوا کو دسان آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت ویندہ پیا روگنے ہو سکتا ہے تیری یا میری زندگی دے آخری مجلس ہوئے حسین فرمایا آگے ہی واسطے میں آنا سگیا کیوں جو لاشاں چہندہ ریا روگ غریب آدھے جیندے دا موندے گھنو ہنما دے دل وچ بیا آلیا مسافر دا آخری سلام ہوئی میں پل دا مہمانا آلیا مسافر دا چھیکڑی سلام ہائے کر کے رونا لیا مقتلہ دیئے کہندہ ہک مر ونے بھائی جان چاچا جی کہندہ ہک مر ونے لوگ صفِ ازاد بہ کے تے مکان دینن حسین دا 71 مارے ہے تے کہیں پرچایا ہی یا کوئی نہ ہائے جواب دو ہائے کر کے جواب دو کہیں نہیں پرچایا نہ بھینا دیا چادر تے بیت دعا دے حجا تیرا اکبر لتھے تے تین پرچایا کسے نہیں زندگی دراز ہوئے تو لکھ میری آقا تیرا غازی لتا ہے تن پرچایا کہے نہیں آواز آندے مکان جھل تیرے بھیراوان دے ودے ارمانل مکان جھل تیرے ویران دے ودے ارمانل خدا درجات بلند فرماوے قبلہ اظہر حسین زیدی صاحب دے او پڑھ دے رانے علی بادشاہ دی تھی فرمایا تیرے فوج کربلا سم گئی شاہ جی کوئی بازو کٹا کے سم گیا کوئی تیر کھا کے سم گیا او پڑھتے رانے علی دی تھی فرمایا اتنی بڑی حکومت کے دارالحکومت پر حملہ کرنے کے لیے تیری بہن چھوٹی سی فوج لے کے شام تیار کیڑی فوج ہی جہندے ہاتھ رجے ہو جائیں تے شام دے ہر موڑ تے ہی کوئی سوالا چادر دا بھلا ہوئے عزدار بھلا ہوئے کوشش کریں نا مکمل وین سناواں خیمان دے دروازے تے
او ظالم آ کے اچا بولے ہے جندی غازی دے جیندے خیمن دو دیکھن دی جرات ہی نہیں پوندی دروازے تے آ کے آدھے حسین بہرا نہیں تو 9 لاکھ فوج خیمن دے اندر داخل ہوئے سی پڑھا حسین ابن علی دا حملہ بولو پڑھا ہائے کر کے رونا لیا جڑا زخمہ وی زخمی نہ ذوالجناح دی زین تے سوار ہوئے تے 9 لاکھ حسین ابن علی آکھیا اللہ اکبر بھجیاں فوجاں ساریاں مرتجز منہ پھیر پھیر کیا دے مار نہ تیرا اکبر ماریا ہائے کر کے غازی ماریا مارو نہ تیری بھین دے برکے دا نا چایا لڑدا آندائی حسین یا کن دے دو ہاتھ ہے لایا نانا تیرا سجدہ دیکھنا یہ واہ بھئی واہ بڑی تیاری کر رہے وزدار لکویری آکھاں لہیا لکویری آکھاں بابا تیری نماز دا ویلا قریبے شیعہ سنی ازادہ رہے ہو ہاتھ بن کیا دا پیاں بھول کے کدیں نماز قضا نہ کریں پوچھ قیمت حسین ابن علی تو نماز دی پترہ بھراوان دے جنازے آج حسین آکھیا اللہ اکبر اور نماز دی قیمت دیکھنا خرچ دیکھ نقصان دیکھ ہائے کر کے رونا لیا لڑ دے آنے آن مقتل دی روایت پڑھدا بچپا نہیں حسین ابن علی نانے دی جھولیج بیٹھے آن نانے دی جھولیج بابا جی تشریف فرمان حسین ابن علی فرمایا نانا نانا میں گھر ونجنے میں نمہ دی یاد آئیے ہائے سارے عزادار کرے فرمایا نا حسین میہ تیز پیا لہندے کڑیاں تیز پیا لاندیاں حسین ہی کلازہ صبر کر کوٹ دعا لیو محمد مصطفیٰ نے حسین ابن علی تے سایہ بنایا فرمایا حسین ہونی سائے دے تلے ٹردہ در دولت تے آئے تے کیا ڈٹا فرمایا حسین نانے کو آنکھا نہ کر فرمایا نا سیدہ میں آپ چھان بنائیے کیوں جو تیز کڑیاں پیا لاندیاں میں نہ چاندہ کوئی تیز کڑی حسین دے جسم تے آکے لگے محمد برداشت نہیں کر سکدا مولی غلام علی لنگا صاحب پڑھتے رہندیا نانا کڑیا نہ سہے می تیران دا لے رت زخمہ چوئے تتیرے تے بے کیوں امت کو شاک اتارے حسین مصاب ٹبے تے کھڑ گیا دیئے نانا دین بچ پوی شام جانے میں بھراوا موئی زینب شام جانے میں بھراوا موئی آلیا جانا ہائے کر کے رونا لیا لہ بیٹھے غریب کربلا دی خاک دے لہ بیٹھے مظلوم اور لہ بیٹھے 9 لاکھ سجدہ دیکھنا ہے حسین ابن علی دا 9 لاکھ سجدہ دیکھنا ہے حسین ابن علی زخمی ہتھاں تے زخمی پیشانی رکھی ہے اعلانتی آدن بھی 4000 تیر انداز جلدی کرو حسین ابن علی دے درمیان گھیرا مارو 4000 تیر انداز کو لائے اعلانتی آدن رمال ہلاواں اشارہ کراں تے سر قلم کر کے لائے مظلوم دا سری جمعے دی نماز قضا پیون اوے کہے ماری آئی کلمہ پڑھا نہ لیا ماری آئی حسین ابن علی رو اور قرآن دے کاریا ماری آئی مسلمان آدھے جلدی کرو اشارہ کراں رمال ہلاواں تے سر قلم کر چھڑائے جڑے دھیاں دے پیو بیٹھے اور رمال ہلانی لگے یا وین آیا بابا میں آ گیا آواز آندے بابا ٹرن درا نہیں دیں دے جنہاں نگے مارے آنے ہو پتر آئے میں تا تیری 4 سالان دی دھیاں وین دے قریب آگیاں دھی آکے دعا دے حد چاہے بچنا بابے کوئی نہیں ہائے عزادار کرے ولنا شام جمعے کوئی نہیں دھی واپسی دا قدم چایا اللہ دار شلیا دھی دے قدم ود دے آئے ہائے کر کے رونا لیا جبرائیل تاج لہائے حسین دے قدمہ تیرا کیا دے میں نہیں اللہ پیاد ہے بس کر میں راضی ہاں جو لکھاونے لکھا جو مناونے منا بس کر میری حوران دے وال کھل گئے کوٹ دعا لے اور لگے ہوئے تیرا نال کربلا دی خاک تو اٹھے آئے بائی مدھا کیا دے سکینہ بابا سدین دے سیادہ دے واللہ نہ تیرا اکبر لہایا کرلاو وزدار کرلاو ہو سکدے تلک میری آکاں ہو سکدے تیری یا میری زندگی دی آخری ہوئے ہائے کر کے رونا لیا لگے آئے تیرا نال کربلا دکھاک تو مظلوم اٹھیا بائی ودھا کے آدھے واللہ
نہ تیرا اکبر لہایا سیادہ دے والا نہ تیرا غازی لہایا ہائے کوئی ماتم کرانا لے آئی دو دھی دوڑیے یا حسین ترٹیا ہو یا بہنال ٹرنا شروع کیتا ہائے کر کے رونا لیا خدا جوانی نصیب کرے ظالمہ دے اتنے تیر مارو حسین دھی کو نہ مل سنگے ہائے کر کے رونا لیا تیران دے آمن تو پہلے حسین مٹیاں تو دھی کو چایا میڈا کوٹ تو دے ازاداران تے سوال و تیر کی دے گئے بول کے جواب دو و تیر کی دے گئے جدو تیران دے حسین دھین بچین دے تیر مظلوم دی کانڈیج لگ دل دھمک دھی کو لگ دیئے نکے نکے آت پیو دی داڑی تلے رکھے آدھی اکبر دا بابا مارانا لے کون ہے اگر میں ایک میرے حساب دو ہویا تو میں وین مکمل کرا آواز آندے بابا اے مارانا لے کون ہے سیادہ دے سکینہ مارانا لے مسلمان آواز آندے آؤتے چلیے جتے مسلمان نہ ہوئے ہائے کر کے رونا لیا مظلوم کربلا دھی کو ہاند نہ لایا ہویا ہے او ظالم آیا حکت نال شراب دا پیندہا دوجے ادنال علی دیا دھیاں کو خنجر ودا دکھیندہا جائے ویلے حسین قاتل کو دٹھائے دھی دا سر چمے آئے رو رو کے غریب آدھے گے انی پتر او مرئی بیٹھا ایسا بن برباد قرہ وزلان جزاک اللہ ویر حسین دھی دا سر چم کے آدھے گے انی پتر او مرئی بیٹھا ایسا بن برباد وچالے سیادہ دیو آگیا ہے پڑھا میں نزدارو لکویری آکھا ہائے کر کے رونا لیا کربلا ایدہ غریب ای حسین ایدہ مظلوم ای حسین حسین دھیدہ سر چمیا میں اتنا سفر کر کے آیا کوٹ دودھے ازادارو تھوڑا مہمانا ہاتھ بدی کھنا زندگی جو بھول کے نماز قضا نہ کرے جائے ویلے قاتل آیا ہے حسین سجدے چسار رکھے آیا کہ تمہارا حسین سارا زخمی یاد ہے میں حسین دیا ظلفان دے تلے شبیر دا سونا گل نظر آیا ظالمہ دے ضرب ماری اللہ دار شہل گیا دھی قاتل نے خنجارے چادوا کیا دیے ہاتھ کاٹ میرے پیو دیا کرلا وزدار گرمی ہے لکویری آکھا رو رو کیا دیے ہاتھ کاٹ میرے پیو دیا ہائے زلفاں جو ہائے باشندہ قوم حرمت مزدار ہائے جفادہ بی بی آدھیے کانڈ خالی وے ہائے کر کے رونا لیا اپنا حسین دا سجدہ جیرے سید بیٹھے میں کو معاف کرائے غریب حسین سجدے سر رکھیا ظالم آیا ہے جائے اللہ دار شہلایا ظالم آدھے پہلی ضرب ماری اللہ دار شہل گیا دوجی ضرب ماری ہے ملائکہ تو تسبیاں چھوٹ گیا حسین رو رو کے آدھے ایک لازہ میں کو ہائے قتال نہ کر میں کرنے سا بڑی روحانیت علی مجلس ہے لگ رہے کسی معصوم دی آمد ہو ہی کو مہرہ لوین پڑھدا لکویری آقا میرا ویر مہرہ لوین پڑھدا ظالمہ دے پہلی ضرب ماری ہے حسین دے گلے جو خون نہیں نکلا دوجی ضرب ماری ہے خون نہیں نکلا ظالمہ دے میں ضرب مرے نہ خون نہیں نکلدا حسین دے تو کے کیسے کربلا میں دا سخی دے نال واپیا حسین دے کنڈ کر میں جواب دیوا ظالم کنڈ کی دیئے حسین دے اممہ زہرہ میرے گال تو ہاتھ چا رو رو کے غریب آدھے گلازہ میں کو
ہن ماتم سینے تے ہاتھ مار کے آنکھ ہے غریبی حسین رو رو کے غریب آدھے گلازا میں کو قتال نہ کرا میں کرنے سا تقبال ہے میرا نانا کربلا ہائے آگی ہے ہائے کہ ندھی زہرا نو نال مظلوم رو کے آدھے ہوندے نازک دلا بہو ماں دے دنیا تے قائم مثال لوگ غریب آدھے میں ماں دے سامنے آخری وین کرے نا جڑے ہلکے دے ماتمی وزدار ہائے کر کے رومنا لیا چل گئیاں تیرا ضربہ ماریا گیا حسین اے ظالم حسین دا سر جا کے آیا